مومن دے نزدیک قوت دے مصادر کہڑے نے؟ ایمان باللہ، اللہ تے ایمان۔ پہلی چیز اللہ تے ایمان ہوئے۔ اللہ قوی، اللہ قدیر ہے، اللہ علی ہے، اللہ کبیر ہے۔ اللہ کے عالم نے فرمایا ایمان دی قوت دے نال جدو بندہ جناب من دنیا دے اندر آندا ہے، بندے دے 20 انسان دی پیش نظر مقاصد ہوندے نے، انہاں مقاصد نو حاصل کرنے واسطے انسان جڑا ہے متواتر جدوجہد کردا ہے، انسان کوششاں کردا ہے۔ جدوں کوشش کردا ہے ایک جگہ ایسی آندی جس ویلے انسان نو احساس ہوندا کہ ہن میرے اندر طاقت کوئی نہیں، انسان احساس کمتری دا شکار ہون لگدا ہے، اس ویلے انسان اندر ایک طاقت پیدا ہوندی جڑی طاقت اس نے اس گل دے ابھار دی ہے کہ بندہ خدا پریشان نہ ہو، بلکہ تو جناب من جدوجہد کردا رہے، تو کوشش کردا رہے، اللہ تیرے نال ہے۔ اس جناب من قوت دا نام کی؟ اس قوت دا نام ایمان ہے۔ جدوں ساریاں طاقتاں پیچھے ہٹ جانیاں نے، پھر جیڑی بندے نو طاقت ملدی ہے اس طاقت دا نام ایمان ہے۔ بندے نو اللہ دے فضل دی امید ہوندی، بندہ مومن اللہ دے عذاب تو ڈردا۔ تیرے تے میرے لجپال آقا نے، تیرے تے میرے محبوب نبی نے اللہ دی جناب من معرفت دی حیرت انگیز طاقت بیان فرمائی۔ اللہ کے عالم دے حبیب نے دسیا ہے کہ اللہ دی معرفت نصیب ہو جائے پھر کسی چیز دا ڈر نہیں رہندا، پھر کسی چیز دا خوف نہیں رہندا۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں اللہ تے ایمان بندے دا مضبوط ہو جائے پھر ہوندا کی ہے؟ تیرے تے میرے محبوب نبی نے ارشاد فرمایا لو عرفتم اللہ، اگر تسی اللہ نو جان لو حق معرفتی لزالت بدعائکم الجبال، تیرے تے میرے نبی نے ارشاد فرمایا لو عرفتم اللہ حق معرفتی، اگر اللہ نو تو اویں منیا جویں منن دا حق ہے، اگر اللہ نو تو اویں جانیا جویں جانن دا حق ہے، اگر اللہ دی تو پہچان اس طریقے دے نال کر لئی جویں اللہ دی پہچان کرن دا حق ہے، تیرے تے میرے لجپال نبی نے ارشاد فرمایا لزالت بدعائکم الجبال، فرمایا اگر اللہ نو تو اویں منیا جویں منن دا حق ہے تو ہاتھ انج کرے گا تیرے اٹھے ہتھاں دے ول ویکھ دویاں رب پہاڑاں نو بھی ہٹا دے، پہاڑ تے لے رب منستا بنا دین۔ میرے نبی فرمایا جدو ایمان تیرا مضبوط ہو جائے، جدو رب نہیں تم من لویں تے رب دیاں بھی من لویں، پھر تو ہاتھ اٹھاویں پہاڑ رستے چھڈن، پہاڑ کہن جناب ساڈی تے جرت ہی کوئی نہیں، تسی آؤ تسی جناب من تواڈے واسطے رستہ سی بنانے ہاں۔ دنیا دی ساری مشینری نہیں رل کے پہاڑ نو ہلا نہیں سکتی، ٹوٹا ٹوٹا کر کے توڑ دیے۔ تیرے تے میرے نبی نے ارشاد فرمایا بندہ مومن جدوں ہاتھ اٹھاندا ہے پورا پہاڑ ہٹ جاندا ہے، پہاڑ بھی کہندا جناب آؤ۔ مومن دے نزدیک قوت دے مصادر کہڑے نے؟ ایمان باللہ، اللہ تے ایمان۔ پہلی چیز اللہ تے ایمان ہوئے۔ اللہ قوی، اللہ قدیر ہے، اللہ علی ہے، اللہ کبیر ہے۔ اللہ وحدہ لا شریک ہے، اللہ تے ایمان بندے دا مضبوط ہوئے۔ میرا رب دا قرآن دے اندر اعلان پیا فرماندا ہے وَكَانَ حَقًّا عَلَيْنَا نُنْجِي الْمُؤْمِنِينَ، رب قرآن پیا فرماندا ہے میرے بندیاں جدوں تو میرے تے ایمان لے کے آئیں گا، جدوں تو میرا جناب من بندہ بن جائیں گا، یا اللہ پھر ہوئے گا کہ فرمایا وَكَانَ حَقًّا عَلَيْنَا نُنْجِي الْمُؤْمِنِينَ، جدوں بندہ مومن بن جاتا ہے رب فرماندا میں اپنی رحمت دے ذمے کر لینا کہ میں ہن مومن دی مدد کرنی ہے، ہوں میں بندہ مومن نو نجات دینی ہے۔ تے جس دی آئے ہے رب آپ آ کے میرے ذمے ہو گئی گل، تے جیڑی گل رب آپ اپنے ذمے لے لے پھر ڈر کوئی نہیں، رب نے آپ جو ذمے لے لئی، رب فرما رہے میرے ذمے میری رحمت دے ذمے کہ میں تینوں نجات دیاں گا، میں تیری مدد کراں گا۔ اے اللہ جدوں تو مدد کریں گا پھر ہوئے گا کہ رب العالمین نے سورہ آل عمران کے اندر ارشاد فرمایا انصرکم اللہ فلا غالب لکم، اللہ فرماتا ہے جدوں میں تیری مدد کراں گا پھر کوئی تیرے تے غالب نہیں آئے گا، بلکہ کائنات ساری تیرے سامنے سر جھکا کے کھڑی ہو جائے گی۔ ربا یہ کھڑی کیوں ہوئے گی؟ رب فرماتا ہے کائنات اس وجہ تو تیرے سامنے سر جھکائے گی، کیوں تو میرے سامنے سر جھکایا۔ ہاں ایمان باللہ جدوں قائم ہو جائے، جدوں ایمان باللہ دی طاقت نصیب ہو جائے پھر رب فرماتا ہے تو میرے سامنے سر جھکا، کائنات تیرے سامنے سر جھکائے گی۔ اے اللہ ایک ہی ہویا، فرمایا ہویا کچھ نہیں، تیریاں طاقتاں نہیں، اے اللہ دیاں مرضیاں نے۔ طاقت کس چیز نہ ملی؟ ایمان باللہ دے نال۔ دوسری طاقت فرمایا ایمان بالحق، بندہ حق تے ہوئے، بندہ حق و صداقت تے قائم ہوئے پھر بندے نو طاقت مل دیئے، بندہ ذاتی نفسانی خواہشات دا مرید نہ بنے، بندہ شیطان دا مرید نہ بنے بلکہ رحمان دے در دا بیکاری بن جائے۔ جدو بندہ رحمان دے در دا بیکاری بن جائے
پھر ہوندا کی قادسیہ دی لڑائی دے وچ حضرت ربیع بن عامر رضی اللہ تعالیٰ عنہ فارس دا بادشاہ ایرانیاں دے سپاہ سالار رستم دے کول آئے. کون؟ حضرت ربیع بن عامر. چھوٹے جے قد دا گھوڑا ہے تے ربیع بن عامر آئے نے چھوٹے جے قد دے گھوڑے دے سوار نے چھوٹی جی موٹی جی ڈھال پکڑی ہوئی ہے پرانے جے کپڑے پائے نے میرے نبی دا صحابی ہے تے رستم کی ہے رستم دے ارد گرد نوکر چاکر کھڑے نے سونے دے نال لدے ہوئے نے تے جناب ہاتھ بن کے کھڑے ہوئے غلامیاں پہ کر دین. حضرت ربیع بن عامر نے اجازت نہیں لئی بلکہ اپنے چھوٹے جے قد دے گھوڑے نو ایڑی لائیے گھوڑے نو دوڑایا دوڑا کے رستم دے سامنے لیا کے کھڑا کے. رستم حیران ہو گیا یار اے کون ہے تے جدوں پوچھا نا تسی کون ہو آپ نے فرمایا میں ہوں جنوں کائنات محمد عربی دا غلام کہندی ہے میں نبی دے در دا غلام ہاں. انہیں کہا تسی کون لوگ ہو؟ آپ فرمان لگے اسیوں لوگ ہاں جنہاں نو رب نے اس واسطے مبعوث کیتا تاکہ اسی ساری کائنات نو دنیا دے بادشاہاں دی غلامی دے وچوں کڈ کے رب دے در دی غلامی نصیب کر دئیے. سانو رب نے اس واسطے مبعوث کیتا ہے جڑے تیرے سامنے ہاتھ بن کے کھڑے ہوندے نے اسی انہوں رب دے سامنے ہاتھ بن کے کھڑے ہون دا رستہ دس دئیے. اے لوگ اے جڑے تنگی دی زندگی پہ گزار دے نے اے جڑے ظلم تے جبر دے سائے دے تھلے رہ رہے اسی انہاں نو اسلام دے سایہ رحمت دے تھلے جگہ دے دئیے. آپ فرمان لگے ساڈا مقصد اے دنیاوی جاؤ جلال نہیں ساڈا مقصد کشور کشائی نہیں ساڈا مقصد محمد عربی دی دین دی بلائی ہے. اے حضرت ربیع بن عامر اتنی گل کیوں کی تھی؟ اس دی وجہ ایک ہی بھی نا کہ دل وچ صداقت قائم ہے. سچے سننا تو پھر ہی گلاں آئیاں بندہ سچا نہ ہوئے تو پھر بندے نو گل نہیں آندی پھر بندہ سجے کھبے دیاں ماردا ہے تے جے بندہ ہوئے سچا پھر بندہ دو ٹوک تے سیدھی گل کردا ہے. پتہ چلیا ایمان باللہ بھی ضروری ایمان بالصدق بھی ضروری ایمان بالحق ضروری. تیسرے نمبر تے ایمان بالخلود. ایمان بالخلود بھی بندہ اے مومن دی طاقت دا ذریعہ. انسان دے اندر جتنیاں بھی کمیاں پیدا ہوندیاں انسان دے اندر جبن پیدا ہوندا انسان دے اندر جناب من اے ڈرپوکی پیدا ہوندی انسان دے اندر ڈر پیدا ہوندا تے کیڑی وجہ تو اس دی وجہ ہے کہ انسان کہندا میں مر جاواں گا انسان کہندا میں فانی مخلوق ہاں اگر میں کوئی غلط قدم چکیا تو میں فنا ہو جاواں گا. لیکن جڑا بندہ مومن ہوندا ہے انہوں پتہ میں مرنا ہے لیکن مر کے میں فنا نہیں ہونا بلکہ اللہ دی پاک بارگاہ وچ حاضر ہونا ہے. مومن دا عقیدہ نہیں مومن کدوں کہنا مر جانا نا مرنے والے مرتے ہیں لیکن فنا ہوتے نہیں مرنے والے مرتے ہیں لیکن فنا ہوتے نہیں یہ بھی حقیقت ہے وہ ہم سے جدا ہوتے نہیں. مومن کدے نہیں ڈردا. مومن کتوں ڈردا ہے؟ مومن نہیں ڈردا. حضرت عمیر بن حمام انصاری غزوہ بدر دے وچ کھجور توڑ رہے نے گٹکاں کٹ کے رکھ سٹی جا رہے ہیں کھجوراں کھا رہے ہیں. حضرت عمیر بن حمام انصاری رضی اللہ تعالیٰ عنہ کھجوراں کھائی جا رہے ہیں. اتنی دیر دے اندر تیرے تے میرے لجپال آقا دی تشریف آوری ہوئی. لجپال آقا نے ارشاد فرمایا نبوت دی زبان دے وچوں نکلا میرے نبی نے ارشاد فرمایا او ذات دی قسم جس دے قبضہ قدرت دے اندر میں محمد دی جان ہے فرمایا جیڑا اج میرے دشمناں دے نال مقابلہ کردے ہویا اپنی جان دا نذرانہ پیش کرے گا اللہ اس نو جنت عطا کرے گا. ہائے ہائے فرمایا کنڈ نہ وکھاوے بلکہ بہادری دے نال دشمناں دا مقابلہ کرے اگے ودے پیچھے نہ ہٹے. حضرت عمیر بن حمام انصاری کھجوراں وی کھانے دے نال بندہ کہنا اچھا جی بلے بلے اگر مر گئے تو سیدھی جنت پکی گل. جدو حضرت عمیر انہوں نے تعجب والا جڑا کلمہ بولیا کہندے سبحان اللہ واہ بھئی واہ ہونی جائیے تو سیدھی جنت. تیرے تے میرے نبی نے پوچھا عمیر کی گل ہے تعجب کیڑی گل آ؟ عرض کر دینے آقا تسی ارشاد فرمایا جنت سیدھی اینج ہی ہے. میرے نبی فرمایا تینوں پتہ نہیں جو میں کہہ دے میں ہو جاندا ہے جنت ایویں ہی ہے. حضرت عمیر بن حمام انصاری نے کھجوراں ساریاں سٹیاں کھجوریاں سٹ دتیاں تے صحابی کہنے لگے یار کھجوراں تے کھا لے پہلے تے پھر مقابلہ کری. عمیر بن حمام انصاری کہنے لگے
اوے جھلیو تسی کہندے ہو میں کھجوراں کھاواں، فرمایا محمد عربی دی رحمت دا اعلان ہو گیا، جنت پہ ملدی، میں دیر نہیں لانی، کھجوراں نو رہن دے پھر کھاواں گے، چلو جنت چلیے ذرا۔ ہاں فرمایا اے نہ انتظار کون کرے، جنت جان اندر دیر ہو رہی۔ حضرت عمیر بن حمام انصاری رضی اللہ تعالیٰ عنہ دشمناں دی صفاں دے وچ گھس گئے، مقابلہ کر دیاں ود دیاں اگے دی اگے جا رہے ہیں تے زبان تے کچھ کلمے جاری نے، آپ فرما رہے ہیں رقدن الاللہ بغیر زاد الا التقى وعمل المیعاد والصبر فی اللہ علی الجہاد وکل زاد عردۃ النفاد غیر التقى والبر والرشاد۔ حضرت عمیر اعلان پہ کر لیں رقدن الاللہ بغیر زاد، آپ فرمان لگے لوگو میں رب دے کول پیا جانا، میرے کول راست زادے راہ کوئی نہیں، کھان والی چیز کوئی نہیں، تسی ویکھ دے پے کھجوراں بھی میں سٹ دتیاں نے، میں خالی ہاتھ ہو کے جا رہا ہوں۔ پوچھیا کیویں جا رہا، فرمایا دنیاوی لحاظ نال ہاتھ خالی ہے، الا التقى وعمل المیعاد، لیکن تقوی بھی موجود ہے، نبی دے در دی غلامی موجود ہے، اللہ دے کولوں آخرت دے وچ انعام ملن دی امید بھی موجود ہے۔ اگے آپ فرماندے نے والصبر فی اللہ علی الجہاد، میں اپنے آپ نو اللہ دی رضا لئی جہاد واسطے پیش کر چھڑیا، وکل ذات عردۃ النفاد، آپ فرمان لگے لوگو دنیا دا مال مک جائے گا، غیر التقى تقوی نہیں جے مکنا، نیکی نہیں جے مکنی، بلائی نہیں جے مکنی، محمد عربی دے در دی غلامی ایتھے بھی کام آئے گی، کل برو دے قیامت اللہ دی پاک بارگاہ حاضر ہوواں گے اوتھے بھی کام آئے گی۔ ہائے ہائے حضرت عبداللہ ابن جہش نو جا کے پوچھ، ہاں عبداللہ ابن جہش او جدوں عہد دے میدان دے اندر دعا کرن دا ویلا آیا، عبداللہ ابن جہش نے دعا کیتی اللہ میرا جی کردا میرا مقابلہ کسے جنے دے نال ہوئے، او مینوں مارے میں اس نو مارا، اخیر تے اللہ مینوں قتل کیتا جائے، میں تیرے رستے دے اندر شہید ہوواں، اللہ میرے نک بھی کٹ دتا جائے، اللہ میرے کان بھی کٹ دیتے جان۔ پوچھیا کیوں کٹے جان؟ حضرت عبداللہ ابن جہش کہن لگے اے اللہ میرا جی کردا ہے جدوں میں برودے معاشر تیری پاک بارگاہ وچ حاضر ہوواں تے تو مینوں پوچھیں عبداللہ او میرے بندے، اے چھوٹی گل ہے، بندہ اللہ دی پاک بارگاہ جد رب آکے او میرے بندے آ، اے اللہ جدوں میں تیرے کول آواں تو مینوں پوچھیں یا عبداللہ، میں آکھا جی یا اللہ، اے اللہ تو پوچھیں عبداللہ تیرا نک کتھے، عبداللہ تیرے کان کتھے، اے اللہ جدوں تو میرے نک دے بارے پوچھے میں آکھاں اللہ تیرے لئی تیرے رسول نے قربان کیتا، اے اللہ تو میرے کناں دے بارے پوچھے میں آکھاں اللہ تیرے تے تیرے رسول دی رضا لئی میں دے دیتے، اللہ جدوں میں گل کراں تو ہی آکھیں عبداللہ تو سچا ہے، تو سچا ہے۔ ہاں کافر ڈر دے نے، مومن نہیں ڈردا، کیوں سانو پتہ ہے برود معاشر اسی زندہ ہویا۔ کھڑی شریف دار میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ اعلان فرما گئے خاک ہویا نو دوجی واری تے مڑ کے زندہ کرسی وچ میدان قیامت والے تے ہر کوئی لکھے آ بھرسی، او تے ہر ایک نے اپنا جو کیتے عملاں دے اوتھے ہونے نے نبیڑے تے کسے نے تیری ذات پوچھنی۔ میں عرض پیا کرنا پھر ایمان بالقدر جناب ایمان تقدیر تے بندے دا ایمان بندے نو طاقتور بنا دیندا، کیویں ایمان قل لن یصیبنا الا ما كتب الله لنا وهو مولانا وعلى الله فليتوكل المؤمنون۔ کافر ڈردا ہے، وہ کہندا ہائے اے نقصان ہو گیا، آ نقصان ہو گیا، مومن گھبراندا نہیں، وہ کہندا قل لن یصیبنا الا ما كتب الله لنا، کوئی گل ہی کوئی نہیں، جو ساڈے نصیباں چ رب نے لکھیا ہو گیا۔ مومن نہیں ڈردا۔ آپ کی اینڈ تے کہنے ہاں اخیر اپنا جملہ کی ہوندا جدوں نقصان ہو جائے، صبر نہ آندا ہوے ایک جملے تے صبر آندا ہے، بندے کہندے یار کوئی نہیں اللہ دا حکم صبر کر، بندہ اپنے آپ نو بھی صبر دے تے ایک گل تے دیندا ہے کوئی نہیں یار جویں اللہ دی مرضی، یعنی مومن جڑا ہے اللہ دی مرضی تے راضی ہو جاندا۔ میرے نبی دے صحابی جا رہے ہیں جہاد واسطے، ہن ذرا سن اپنے بندے بھی ویکھیے تے آپ انہاں بندے بھی ویکھیے، صحابی رسول نکلے نے جہاد لئی، جدوں نکلے نا میدان جہاد واسطے شیطان آ گیا بڑی سونی شکل بنا کے تے آ کے کہنا جناب تسی جہاد تے جا رہے ہو تے پیچھے بیوی بچیاں دا کی بنے گا۔ ہاں سب تو پہلے جدوں دین دی گل آندی بندہ یہی سوچدا ہے، اج بھی شیطان دماغ دے اندر یہ گل پاندا ہے
चाहे मौलवी होवे, चाहे मुक्तदी होवे, चाहे पीर होवे, चाहे मरीद होवे, डॉक्टर होवे या मरीद होवे, मुकीम होवे या मुसाफिर होवे, जदों दीन दी गल आंदी पहले ये ख्याल आंदा हाय मैनू कुछ हो गया, बीवी दा की बनेगा, बच्चों दा की बनेगा। शैतान आके मुजाहिद नू कहन लगे बीवी बच्चों दा की बनेगा। एक तारीखी जुमला बोले आपकी फरमान लगे अलैना अन नुतीअहु तआला कमा अमरना व अलैहि अन यरज़ुकना कमा वादना। सहाबी जवाब देंदे असी रब नाल वादा कीता जिवें ओ कवेगा उवें करांगे, ओने साडे नाल वादा कीता ओ सानू रिज़्क अता करेगा। असी वादा कीता असी ओंदी मननी, ओने वादे कीते ने मैं रिज़्क अता करना। आप फरमान लगे ओ झल्लिया तू बीवी बच्चों की टेंशन पिया लेना है, असी अपना वादा पूरा करते हाँ, अपने वादे पूरे करेगा। शैतान ने उतों कल्टी मारी ते बीवी दे कोल, उन्हें आख्या ये बंदा ताकतवर है, औरतों का ईमान शायद कमजोर होवे। आए बीवी दे कोल आया, आके कहन लग्या वो तो पिया जाना जहाज ते तेरा की बनेगा, बच्चों का की बनेगा, रुल जाएंगी, बच्चे रुल जाएंगे। ते बीवी भी ते मुजाहिदी सी, हाँ मुजाहिदी बीवी अगों पता की कहन लगी होए मैनू पता तू ईमान दा डाकू है, तू ईमान खोना है, तू कहना मेरा की बनेगा, मेरे बच्चों का की बनेगा। वो कहन लगी जदों दी मैं इस घर दे विच आई हाँ मेरी औलादे कसीर हो गई, लेकिन मैं अपने शौहर नूं वेख्या ये शाम नूं जदों भी आंदा है मैनू पका के देनी है, खांदा है, मैं पकानी हाँ ये खांदा है। ते कहन लगी तू कहना सानू खवाएगा कौन? बीवी कहती मैं जदों दी आई ये खांदा ही वेख्या है, खवांदा ये नहीं, खवाण वाला बाकी है। खाण वाला जांदा ते जावे, खाण वाला जांदा ते जावे, खवाण वाला बाकी, सानू डर कोई नहीं। खड़ी शरीफदार मियाँ मुहम्मद बख्श रहमतुल्लाह अलैह आपने कमाल की थी। आप फरमाते ने सिपाही अंदर मोती करदा ते रख के कतरा पानी, सिपाही अंदर मोती करदा ते रख के कतरा पानी, शिकमा अंदर पैदा करदा ते सूरत बीबी रानी। आपने कमाल की थी जो जो रिज़्क किसे दा की तस ते ओ लिखिया कदी ना टाले, लख करोड़ तके बुरियां ते फिर भी ओवें पाले। ਉਹ फरमान लगियां ਉਹ मालक दा बुराइयां वेख के नहीं रिज़्क रोकदा ते छाइयां वेख के किवें रोक लेगा है, वो रिज़्क अता करेगा। आखिरी गल करा फिर, आखिरी जिहड़ी चीज़ जिहड़ी मुंदा मोमिन नूं ताकत देंदी ईमान बिल आखरत। बंदे मोमिन दा ईमान आखरत ही हुंदा है, मोमिन दा ईमान आखरत हुंदा। मुसलमानां दा लश्कर गुजरिया, अज साडा इक्को ही अलमिया है, असी सुन्नी शिया वहाबी देवबंदी बरेलवी ए फलाना मसलक। जदों काफिर सानू मारदा ना वो ये पुछ के नहीं मारदा तू सुन्नी है कि तू शिया है, तू बरेलवी है कि तू वाबी है, तू जनाब देवबंदी है, वो ये नहीं पुछदा। वो जो मारन ते आंदा बस वो कहंदा कलमा गो इसनूं मार देवो, फिर वो नहीं वेखदा केड़ा केड़ा नहीं, वो सानू यही वेखदा कि मुहम्मद अरबी दे गुलाम हैं बस। ते मेरे नबी दे जान ने साह निकले सारे जिहाद वास्ते, दरम्यान अंदर आ गया दरिया, ते दरिया तो दूसरी तरफ ना दुश्मन की फौज बैठी है। इन्हों ने ना मुसलमानों ने यकदम दरिया के विच मारियां टुबियां, छाला सारे ने मार दित्तियां। जो छाल मारी ना थोड़ी देर बाद उत्ते मंजर तो गायब हो गए दरिया के थले, थोड़ी देर बाद विच रह गए, वापस आए ना बाहर, एक हाथ विच प्याला, जिहड़ी दुश्मन मुकाबले फौज खड़ोती सी ना दूसरी तरफ, उन्होंने अपना एलची भेजा भी यार मामला पता करो भी की मामला बनया। ये यकदम दरिया विच गए ने फिर बाहर आ गए ने, ये होया कि वो पता चलिया कि जनाब एक मुजाहिद दा प्याला सी, वो पानी पिया पींदा सी, ते प्याला बड़ा कीमती सी, प्याला बड़ा कीमती सी, उहदी जिंदगी की कमाई सादा बंदा सी, कोई प्याला बेचारे कोल, ते प्याला गया डिग होंदा दरिया दे विच। जो प्याला होंदा डिग्या वो कहन लगा मेरे मुसलमान भाईओ मेरा प्याला समंदर लै गया, मेरा प्याला दरिया लै गया, तो सारे ने मार दित्तियां छालां भी साडे वीर दा प्याला नहीं जाना चाहिए, इहदी जिंदगी की कमाई है। वो लश्कर सारा कहंदा भाई असीं तुहाडे नाल नहीं लड़ना। उन्होंने कहा वजह की? वो कहन लगे जेड़े मुसलमान भरा दा एक प्याला नहीं जान देंदे ते मुसलमान भरा दी जान जान देणगे भला? समझ आई कि नहीं आई? जेड़े प्याले दे एडे मुहाफिज ने वो जान दे किड्डे मुहाफिज होणगे? वो जान जान देणगे? नहीं, वो जाना अपनियां दे देणगे, वीर दी जान की हिफाजत करनगे। क्यों? कलंदरे लाहौरी
کلندر اقبال علامہ اقبال بولیا، آپ فرمانے نے شہادت سے ڈرا سکتا نہیں تو مرد مومن کو، شہادت سے ڈرا سکتا نہیں تو مرد مومن کو، کہ مومن ڈھونڈنے آتا ہے دنیا میں اسی دل کو۔ اسی تو مرن تو ڈردے ہی نہیں، آقا دے غلام مرن تو نہیں ڈردے، وہ تو لب دن دن کیڑا ہے جس دن مر جائیے تے قبر وچ جائیے تے رسول اللہ دا دیدار ہو جائے۔ ہن دعا